اڈن لگے آ ڈھگے ایہدے وچ۔ ایہہ ونر جوڑی آ، ایہہ دوبارہ ایہناں نوں دوڑ دے وچ پایا گیا وا۔ ایس طریقے نال جوڑدے۔ ایہہ دیکھو جی، ایہہ تہاڈے سامنے جڑ گئے آ۔ ایہہ کوشش کردے آں کہ ایہناں کول نام وی پچھدے آں ڈھگے دا۔ سائیں، اپنے ڈھگے دا کی نام آ؟ ایہہ باغی آ جی۔ ایہہ باغی آ جی ڈھگا، ماشاءاللہ۔ اور دیکھو ایہدا قد بت۔ ایہہ کیہڑی جگہ توں آیا جی؟ 80 چک۔ 80 چک وا نال ساڈے، تے اوتھوں ایہہ دوڑ تے آیا تے ونر آیا جی ماشاءاللہ جی۔ تے دوبارہ ایہہ ہن دوڑ چ پائے جا رہے، ایس طرح تیاری کردی آ۔ دیکھو، ایہہ تہاڈے سامنے سارا منظر۔ ایہہ چاچے ہونی جنہاں نے تیار کیتا ہویا اے۔ چاچا جی، اپنا کی نام آ؟ رانا امجد۔ رانا امجد صاحب جی۔ ایہہ تیاری ہو رہی اے، چار ڈھگے جوئے جانے آ جی تقریباً۔ ایہہ ایہناں نوں، بابا جی، آہ کی نام اپنے ڈھگے دا، دسیو۔ ہاں جی۔ ڈھگے دا نام؟ فخرِ نواں لاہور جی۔ فخرِ نواں لاہور جی۔ آئے کتھوں جی؟ نواں لاہور۔ نویں لاہوروں آئے جی، ماشاءاللہ۔ ایہہ فخر ہی، یعنی کہ لاہور دا فخر کہیا جاندا ایہناں نوں۔ ہن دیکھو، انشاءاللہ تعالیٰ اللہ خیر کرے، سارے اپنے اپنے شوق اور ذوق لے کے ایہہ جپ رہے آ جی۔ اک جوڑی آہ جپ رہی آ، اک ایہدے نال ایدھر جپنی آ، دوسرا ڈھگا وی پین لگا جی۔ نواں لاہور۔ ایہہ دیکھو، نہیں نہیں، چٹا 85 دا۔ ایہہ ڈھگا کیہڑی جگہ دا جی؟ ایہدا نام کی آ؟ ناں کی ڈھگے دا رکھیا کوئی؟ سدا بہار جی، آہ نال پایا جی۔ فیصل آباد دا اے جی۔ اچکیرا پنڈ۔ اچکا پنڈ آ اوتھے دا۔ اچکیرا جی، اچکیرا پنڈ۔ سلطان لاڑا۔ حاجی سلطان لاڑا اوہدا نام۔ ایہہ دیکھ۔ ایہدے کڑی ہور مار نا پورا۔ ایہہ دوڑ جس ٹائم ہوئی، تہاڈے لائیو دیکھو گے انشاءاللہ تعالیٰ تسی۔ ایہہ تیاری ایہناں دی جداں کیتی جا رہی، تہاڈے سامنے تہانوں دکھایا وا، ایسے طرح دوڑ وی انشاءاللہ تعالیٰ تہاڈے سامنے ہوئے گی۔ ایہہ پنڈاں دے میلے، موج مستیاں، یعنی کہ کہہ لو کہ ریفریشمنٹ کہہ لو تسی۔ ایہہ ہن ایتھوں ایہناں نے نسنا وا، اوہ وی تہاڈے سامنے آئے گی جتھوں نسدے انشاءاللہ تعالیٰ۔ اچھا۔ ایہہ رانا صاحب، ایہہ ہن اودھر جا رہے، دوڑ اودھروں ہونی آ، فی الحال جا رہے آ جی۔ ایہہ دیکھو تہاڈے سامنے۔ ٹائم پھڑیا، آہ گھڑی پھڑی اے۔ ایہہ دیکھو جی۔ پر تہاڈی کارکردگی وی ایہناں دکھاواں وی ایہناں دا کم کی اے۔ ایہہ کجھ دیر چ تہاڈے سامنے اوہی ڈھگے تیار ہو کے تے ایس سائیڈ تے آ گئے آ۔ اوہ تسی سامنے ویکھ رہے ہونے، جیہڑی دوڑ آ شروع ہونی، اوہ ایتھوں ہونی۔ ایہہ دیکھ لو، چھڈ دتے گئے ڈھگے، ڈھگے چھڈ دتے گئے، دوڑ رہے جی ماشاءاللہ۔ ایہہ دیکھ، ایہہ اتوں ایدھر نوں آؤنے آ، اوہ وی تہاڈے سامنے لائیو، اور سکنٹ تہاڈے سامنے آ جیہڑے وی کنے سکنٹاں چ آؤندے آ۔ دوڑ شروع ہو چکی اے اور ایسے لیک تیکر جنے سکنٹاں چ جیہڑا پہلوں آ گیا، جت جانا۔ اوہ دیکھو سامنے دوڑے آ رہے آ جی، اوہ آ رہا جی ماشاءاللہ۔ اوہ دیکھو جی، اجے تک برابر جا رہے چارے ڈھگے ماشاءاللہ جی ماشاءاللہ۔ اک ڈھگا تھوڑا جیہا ودھ رہیا۔ اوہ دیکھو، اتوں ایدھر آؤنا۔ او پچھانہہ جاؤ، تسی وی پچھانہہ جاؤ ملکا۔ ایہہ دیکھ لو تہاڈے سامنے جی، ایہہ چکر کڈھیا گیا وا ایتھے۔ ہن جیہڑا اگے آ گیا، اوہ جتیا گیا جی۔ لو جی ماشاءاللہ، ہن ایہناں نوں پچھدے آں کہ کیہڑا ایہناں چوں جتیا جی۔ لو جی، ہن ایہناں نوں کڈھ لیا جانا وا ایسے طرح ای۔ ایہناں چوں کیہڑا جتیا مالک؟ ہار گئے، سکریچ ہو گئے۔ ایہہ سکریچ کیتے گئے، یعنی کہ کہہ لو کہ ہالے اوہ حساب کتاب دے ایہناں نے جھنڈیاں کٹ گئے۔ جھنڈیاں کٹ گئے، جھنڈی سٹ دتی جنے، اوہ سکریچ ہو جانا، جھنڈیاں کٹیاں گئیاں وا۔ ونر وی سیگے، لیکن ہن ایس ٹائم جھنڈیاں کٹن دی وجہ توں سکریچ ہو گئے۔ اگلی وی جوڑی انشاءاللہ تعالیٰ تہانوں دکھاواں گے۔